محرم دا تے جڈا آسمان تے چڑھیا چان کو دیکھ کے چان زہرا دے چا انا للہ صدقے زہر گئی راضی ہونے یہ دن تے دسن دی نہیں بچے میں پرسا دینا چان کو دیکھ کے چان زہرا دے چا انا للہ لو جی مزاجر مصائب جاشق لوگو میں سطر اگلی پڑھا آئے نکل سی بھائی سیدہ دے تو چانے اسمانی تو میں چان زہرا دا واجوڑی عجیبہ جڑیا تو تارے انال آباد رسے میرا اجڑ ویسی گھر بسم اللہ ماں حسین دی بیٹا دی آئے قبول فرماوے اکبر دبابہ راضی ہونے جی میں نوکرہ سیدہ دے تو چان اسمانی تا میں چان زہرا دا واجوڑی عجیبہ جڑیا اکبر دا پیوین کر کے آدھے تو تارے انال آباد رسے میرا اجڑ ویسی گھر بس ایک 70 ہو رہا تھا ایک بندے دی ماتمی بھی آئے نہیں نکلی بھائی 170 اور صرف جتنے بندے پاک مجلس یادا جی میں نوکر جی میں کروڑ واری آکھا سیدہ دے تو چان اسمانی تا میں چان زہرا دا واجوڑی عجیبہ جڑیا تو تارے انال آباد رسے میرا اجڑ ویسی گھر لو جی گال لگ لیے بھائی ممبر دی قسم ہے جڑا بندہ ماں دی جھولی چماتمی رسول نگر آلے اس کی آئے نکل سی اے چاند خوشیاں دا نہیں چڑھیا تے اے مومن مراد تے مائیاں او اس چاند دے وچ چاند زہرا دے پتران دی لاشا لو جی ماما بھیڑا واسطے 170 بھائی علی دیاں دیاں راضی ہونے پر دفیا اس چاند وچ زینب اجڑ گئی نالے ہاتھ وچ رسیاں پائیاں جیڑیاں گھر دے وچ نائن ٹور سنگ دیاں انہا 9 میل مرحبا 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 جیڑیاں گھر دے وچ نائن ٹور سنگ دیاں انہا 9 میل جیری بی بی آدھی حسین کربلا جانے تے تو جان شام جانے میں زینب جان